گزشتہ جمعہ دے دو خطبات اندر سورہ احزاب دی آیہ مبارکہ جو میں تلاوت کیتی ہے ایدی وضاحت شراحت ایدا شان نزول پس منظر پیش منظر تسی سماعت فرما چکے ہو۔ اللہ سبحانہ و تعالی دا ارشاد عالی شان ہے۔ بے شک اللہ تعالی دے تمام فرشتے حضور نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے درود پاک پڑھ دینا۔ اے ایمان والو تسی بھی آپ دی ذات والا صفات تے درود پڑھیا کرو اور آپ دی بارگاہ اندر سلام دا تحفہ پیش کریا کرو۔ تسی سماعت فرما چکے ہو اللہ تعالیٰ دا درود اے وے کہ اللہ تعالیٰ اپنے فرشتیاں دے اجتماع اور اکٹھ اندر حضور نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دی عظمت شان اور مقام بیان کر دینا۔ اللہ دے فرشتیاں دا درود اے ہے فرشتے اللہ تعالیٰ دی بارگاہ اندر آپ دے درجات دی بلندی واسطے دستے سوال دراز کر دینا۔ اے ایمان والو تسی آپ دی ذات گرامی تے درود پاک پڑھیا کرو۔ صحیح بخاری دے حوالے نال پھر نسائی شریف دے حوالے نال نزول الابرار دی ایک حدیث مبارکہ دے حوالے نال گزشتہ جمعے تسی سماعت فرما چکے ہو کہ سرور کائنات علیہ السلام نے فرمایا ہے میرے تے اینا الفاظ نال درود پاک پڑھیا کرو، مختلف الفاظ دسے اور انہاں اندر سب تو افضل سب تو اعلیٰ اور سارے دروداں دا سردار درود ہے درود ابراہیمی۔ پھر صحیح مسلم کتاب الجمعہ دے حوالے نال تسی گزشتہ جمعہ سماعت فرمایا ہے کہ آپ علیہ السلام نے ایک درود پاک دسیا ہے جدے اندر درود بھی ہے سلام بھی ہے۔ اعتراض کیتا جاندہ ہے کہ اہل حدیث درود پاک تے پڑھ دے نے سلام نہیں پڑھ دے، تو میں عرض کیتا ہے حضور نبی کریم علیہ السلام نے ایک ایسا درود پاک دسیا ہے جدے اندر درود بھی موجود ہے سلام بھی موجود ہے تے بڑا مختصر ہے۔ آپ علیہ السلام فرماندے نے پڑھیا کرو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ تعالیٰ ساڈی طرفوں حضور تے درود پاک بھی پہنچا دے اور ساڈی طرفوں آپ دی بارگاہ اندر ساڈا سلام بھی پہنچا دے۔ جس طرح ہر وہ نماز اللہ دی بارگاہ اندر قبول نہیں جدے تے حضور دی مہر نہیں، ہر وہ روزہ صدقہ خیرات حج جہاد عبادات اخلاقیات معاملات جدے تے سرور کائنات علیہ السلام دی سٹیمپ نہیں لگی اللہ دی بارگاہ اندر قبول نہیں، چونکہ آپ ساڈے واسطے آئیڈیل نے نمونہ نے بہترین قدوہ نے آپ ساڈے واسطے اسوہ حسنہ نے۔ تو آپ علیہ السلام نے امت دی ہر حوالے نہ رہنمائی فرمائی ہے۔ تو جڑا بندہ پھر درود پاک پڑھتا ہے آپ دی بارگاہ اندر سلام دا تحفہ پیش کرتا ہے اللہ تعالیٰ او دی دنیا بھی سنوار دے نے پروردگار او دی آخرت بھی سنوار دے۔ زے حادثات زمانہ نجات گر طلبی، فارسی دے ایک شاعر نے بڑی خوبصورت گل کی تھی، زے حادثات زمانہ نجات گر طلبی درود گو بر جناب محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم۔ کہندے نے اگر چاہندے ہو زمانے دے حوادث تو
حادثات تو اللہ تعالیٰ سانو محفوظ رکھے، اللہ پریشانیاں ختم کر دے، تکلیفاں تو نجات عطا کرے، اللہ رزق دے اندر فراوانی کرے، اللہ تعالیٰ خوشحالی عطا فرمائے، اللہ تعالیٰ دنیا دے اندر راحت اطمینان اور چین تے سکھ عطا کر دے، تے او دا ایکو ہی ضابطہ ہے، ایکو ہی کلیہ ہے، زیادہ تو زیادہ سرور کائنات دی ذات پاک تے درود پاک پڑھیا۔ اور درود پاک کنا پڑھنا ہے، فوائد کی نے؟ سرور کائنات علیہ السلام دے ایک صحابی نے، انہاں دا نام اسم گرامی ہے حضرت ابی بن کعب رضی اللہ عنہ۔ آپ دی بارگاہ اندر حاضر ہوئے، ایک سوال کردے نے، اللہ دے پیارے حبیب علیہ السلام، میرے ماں باپ تہاڈی ذات پاک تے قربان، میں کچھ وقت خاص کیتا ہے اللہ تعالیٰ دے کولوں دعا واسطے، حاجات مناجات التجاماں دعاواں اللہ دی بارگاہ اندر پیش کرنے واسطے کچھ وقت خاص کیتا ہے۔ اس وقت دے اندر میری خواہش ہے میں تہاڈی ذات پاک تے درود پاک بھی پڑھاں تے اپنیاں پریشانیاں، اپنیاں ضرورتاں، اپنیاں التجاماں اللہ دی بارگاہ اندر وہ بھی پیش کراں، تے میری رہنمائی یہ فرما دیو میں کنا کو عرصہ تہاڈے تے درود پاک پڑھ لاں تے کتنا وقت اس وقت دے وچوں اپنیاں دعاواں رب دی بارگاہ اندر پیش کر لاں۔ حضور نے فرمایا ابی رضی اللہ تعالیٰ جی میں دل کردہ کر لے، جنہ دل کردہ درود پاک پڑھ لے، جنہ زیادہ درود پاک پڑھے گا تیرے واسطے بہتر ہوئے گا۔ عرض کردے نے پھر میں اس طرح کرنا کہ جڑا وقت خاص کیتا ہے دعا واسطے، او دے وچوں 3 حصے اللہ تعالیٰ دے کولوں دعا کراں گا اپنی ضروریات دی، اور ایک حصہ تہاڈی ذات پاک تے درود پاک پڑھاں گا، درود و سلام دا تحفہ پیش کراں گا۔ اللہ دے نبی علیہ السلام اس طرح کر لیا کرا، فرمایا او بھائی اس طرح کر لیا کر، وَإِن زِدْتَ فَهُوَ خَيْرٌ لَكَ، اگر درود پاک زیادہ پڑھے گا او بھائی تیرے واسطے اور بہتر ہوئے گا۔ عرض کر دینے اللہ دے پیارے حبیب علیہ السلام پھر میں اس طرح کرنا 2 حصے درود پاک پڑھاں گا، 2 حصے دعا کراں گا، یعنی ادھا وقت درود پاک پڑھاں گا تے ادھا حصہ اس وقت دا اللہ دی بارگاہ اندر اپنیاں دعاواں التجاماں پیش کراں گا۔ حضور فرماندے نے او بھائی اس طرح کر لیا کر، وَإِن زِدْتَ فَهُوَ خَيْرٌ لَكَ، اگر درود پاک اور زیادہ پڑھے گا تیرے واسطے اور بہتر ہوئے گا۔ جناب ابی رضی اللہ عنہ عرض کر دے نے سونیا پھر میں اس طرح کرنا 3 حصے درود پاک پڑھاں گا، ایک حصہ دعا کراں گا، اس طرح کر لواں؟ فرمایا کر لے، وَإِن زِدْتَ فَهُوَ خَيْرٌ لَكَ، اگر درود پاک اور زیادہ پڑھے گا تیرے واسطے اور بہتر ہوئے گا۔ عرض کر دیں اللہ دے پیارے نبی علیہ السلام پھر جڑا وقت میں دعا لئی خاص کیتا ہے، اگر میری بہتری ہے، میری خوشحالی ہے، میرے واسطے رحمت دا ذریعہ ہے، برکت دا ذریعہ ہے، میری دنیا اور آخرت سمرن دا باعث ہے، تے پھر سارا وقت سارا ٹائم میں تہاڈے تے درود و سلام ہی پڑھدا رہاں گا۔ تے سرور کائنات نے کی فرمایا ہے، کیڑی زبان اقدس وچوں ارشاد فرمایا ہے، اور جدی ضمانت تے گارنٹی اللہ رب العزت نے آپ دیتی ہے، فرمایا وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ مصطفیٰ ہرگز نہ بود
سرور کائنات علیہ السلام کدے کلام نہیں دے کر دے، گفتگو نہیں دے کر دے، اپنے نطق تو الفاظ جدا نہیں دے کر دے۔ سرور کائنات اپنی زبان مبارک تو اس وقت تک پھول نہیں جے چاڑ دے جب تک اللہ رب العزت جبریل دے ذریعے آپ دی رہنمائی نہیں فرما دیندا۔ تے آپ زبان نبوت تو ارشاد فرماندے نے، فرمایا میرے صحابی جناب ابی رضی اللہ تعالیٰ عنہ اگر سارا وقت میرے تے درود پاک پڑھدا رہے گا، درود و سلام دے تحفے پیش کردا رہے گا، ابی اللہ سبحانہ و تعالی بغیر منگیاں بغیر سوال کیتیاں او علیم بذات الصدور ہے، تیریاں ضرورتاں نوں بھی جاندا ہے، تیریاں حاجتاں نوں بھی جاندا ہے، تیریاں مشکلاں نوں بھی جاندا ہے، تیریاں تکلیفاں نوں بھی اللہ جاندا ہے، سینے دی ہر چھپی ہوئی بات نوں رب جاندا ہے۔ اللہ بغیر تیرے سوال کیتیاں تیری دنیا تے آخرت دیاں ساریاں حاجتاں آپ ہی پوریاں فرما دین گے۔ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اے ایمان والو، آپ دی ذات پاک دے درود پاک پڑھیا کرو، سلام دا تحفہ پیش کریا کرو۔ سرور کائنات فرماندے نے، فرمایا من صلی علیہ مئتن حین یصبح ومن صلی علیہ مئتن حین یمشی۔ سرور کائنات دی حدیث مبارکہ فرمایا جیڑا میرا امتی نماز فجر دے بعد 100 مرتبہ، نماز مغرب دے بعد 100 مرتبہ میرے تے درود پاک پڑھدا ہے، درود و سلام دا تحفہ پیش کردا ہے، صبح شام 100 مرتبہ میرے تے درود پاک پڑھن والا سرور کائنات فرماندے نے اللہ دیاں 100 حاجتاں پوریاں فرما دیندے نے۔ اسی ایک ایک حاجت واسطے پریشان ہاں، ایک ایک ضرورت واسطے پریشان ہاں، ایک ایک تکلیف دی وجہ نال سانو رات نیند نہیں ہوندی۔ سرور کائنات فرماندے جے صبح شام اپنا معمول بنا لو، 100 مرتبہ میری ذات تے درود پاک پڑھنا ہے۔ سرور کائنات علیہ السلام دی بارگاہ اندر درود و سلام دا تحفہ پیش کرنا ہے۔ جڑا ایسا کرے گا اللہ تعالیٰ دیاں 100 حاجتاں، اللہ دیاں 100 ضرورتاں بغیر سوال کیتے ہی پوریاں فرما دین گے۔ صحابی عرض کردے نے اللہ دے پیارے نبی علیہ السلام جڑا تہاں فرمایا اللہ 100 حاجتاں پوریاں کردے نے، یہ حاجتاں دنیا دیاں نے یا آخرت دیاں نے؟ ایتھے بھی اسی حاجت مند ہاں، وہ کلا حاجت روا ہے، قیامت والے دن بھی اسی حاجت مند ہاں، اللہ کلا مشکل کشا ہے، اللہ سبحانہ و تعالیٰ دے ایتھے بھی محتاج ہاں، قیامت والے دن بھی محتاج ہوواں گے۔ یہ حاجتاں جڑیاں اللہ 100 پوریاں کردے نے کہ دنیا دیاں نے یا آخرت دیاں نے؟ کوئی بات سرور کائنات علیہ السلام نے تشنہ تکمیل نہیں رہن دیتی، ہر قسم دی تشنگی نو دور کر دیتا ہے۔ سرور کائنات فرماندے نے، فرمایا میرے صحابہ جڑا صبح شام 100 مرتبہ میری ذات تے درود پاک پڑھے گا اللہ دیاں 100 حاجتاں پوریاں کرنگے۔ اللہ رب العزت او دیاں 3 حاجتاں دنیا دیاں پوریاں فرمانگے، اللہ دیاں 70 حاجتاں آخرت دیاں پوریاں فرما دینگے۔ صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم۔ کنا کو وقت لگدا ہے؟ امام کائنات دی دوسری حدیث مبارکہ سماعت فرما لے، فرمایا من صلی علیہ مئتن
من صلی علی میاتن کتب اللہ بین عینیہ براءتان براءت من النفاق و براءت من النار و اسکنہ اللہ یوم القیامت مع الشہداء۔ فرمایا جیڑا میرا امتی ایک دن دے اندر 100 مرتبہ میرے تے درود و سلام دا تحفہ پیش کردا ہے، درود و سلام پڑھدا ہے، سرور کائنات فرماندے نے قیامت والا دن ہوئے گا، اللہ سبحانہ و تعالی اس بندے دی پیشانی تے اے کلمہ لکھ دیندے نے، براءتان کائنات دے لوگو میں اپنے بندے نو 2 چیزاں تو آزاد کر دیتا ہے، 2 چیزاں تو بری کر دیتا ہے۔ اللہ دے پیارے نبی علیہ السلام کیڑیاں 2 چیزاں؟ فرمایا براءت من النفاق، اے دی 80 سال دی عمر ہے، 70 سال دی عمر ہے، 60 سال دی عمر ہے، اللہ تعالیٰ دے پیغمبر فرماندے نے اللہ تعالیٰ اینو منافقت تو آزاد کر دیندے نے، کدے بندے دے دل و دماغ اندر نفاق نہیں آئے گا۔ کی مطلب؟ سرور کائنات گارنٹی دیندے نے یہ منافق نہیں ہوئے گا بلکہ پکا سچا مومن ہوئے گا۔ درود پاک پڑھنے والا فرمایا کامل مومن ہے، یہ نفاق تو آزاد ہے، منافقت تو بری ہے، تے قیامت والے دن اللہ دی بارگاہ اندر حاضر ہوئے گا، درود پاک دی برکت نال اللہ انہوں جہنم تو آزاد کر دیں گے، اپنی جنت دا وارث بنا دیں گے۔ وَأَسْكَنَهُ اللَّهُ يَوْمَ الْقِيَامَةِ مَعَ الشُّهَدَاءِ۔ فرمایا لوگو یہ جنت جو مقام اتنا بلند ہوئے گا، اتنا اعلیٰ ہوئے گا، اتنا اونچا مقام ہوئے گا، اور جیڑا بندہ صاحب ایمان، صاحب تقوی، توحید تے رسالت تے ایمان رکھن والا کامل مومن رب دی راہ دے اندر الہ کلمت اللہ واسطے لڑدا ہویا جیڑا اپنی جان قربان کر دیندا ہے، اللہ انہوں شہادت دا مقام عطا کردا ہے۔ فرمایا قیامت والے دن جیڑا مقام اللہ شہید نو عطا کرنگے وہی مقام اللہ تعالیٰ 100 مرتبہ درود پاک پڑھنے والے صاحب ایمان نو عطا فرمانگے۔ پھر پڑھ لیا کرو صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم، اور وہم کی ہر زنجیر کو توڑا، رشتہ ایک خدا سے جوڑا، اور شرک کی محفل کر دی برہم، صلی اللہ صلی اللہ صلی اللہ علیہ وسلم۔ سرور کائنات علیہ السلام دی ذات پاک تے درود پاک پڑھیا کر۔ امام کائنات دی حدیث مبارکہ سرور کائنات فرماندے نے من صلی علی الفن، من صلی علی الفن، جیڑا مومن میرا محب، میری سیرت تے عمل کرنے والا، میرے نال محبت کرنے والا، میرے نال اپنی نسبت جوڑن والا، میری عقیدت دا دعویٰ کرنے والا، ایک دن تے ایک رات دے اندر 24 گھنٹیاں چ 1000 مرتبہ درود پاک پڑھ دے۔ کنی مرتبہ؟ 1000 واری درود پاک پڑھنے والا لم یمت، فرمایا انہوں موت نہیں آئے گی حتی یر اللہ مقعدہ من الجنہ، فرمایا او دے مرن تو پہلا پہلا اللہ انہوں جنت اج بنیا ہویا دا محل وخا دیں گے۔ فرمایا زندگی دے اندر اللہ تعالیٰ انہوں دے محل دی زیارت کروان گے۔ میرے مومن بندے میرے حبیب تے درود و سلام دی برسات کرنے والے 24 گھنٹے اندر، ایک دن تے ایک رات اندر 1000 مرتبہ میرے حبیب تے درود پاک پڑھنے والے، اے نظر مار لے میں پروردگار نے جنت دے اندر سب تو سونا بنگلہ تیرے واسطے تیار فرما دے۔ اور اللہ رب العزت اللہ دی قدرت ہے، اللہ چاہے تو خواب دے اندر محل وکھا دے، تے اللہ چاہے تے حالت بیداری دے اندر
جویں سیدہ آسیہ نو بنیا ہویا محل بخایا ہے، اللہ درود پاک پڑھن والے نو حالت بیداری دے اندر دا بنگلہ بخا لے۔ اور اللہ تعالیٰ نے کتاب خدا قرآن مجید اندر بیان فرمایا ہے، فرمایا وَضَرَبَ اللَّهُ مَثَلًا لِلَّذِينَ آمَنُوا امْرَأَتَ فِرْعَوْنَ اِذْ قَالَتْ رَبِّ ابْنِ لِي عِندَكَ بَيْتًا فِي الْجَنَّةِ وَنَجِّنِي مِنْ فِرْعَوْنَ وَعَمَلِهِ وَنَجِّنِي مِنَ الْقَوْمِ الظَّالِمِينَ۔ اللہ رب العزت مثال بیان کر دینے، خامد وقت دا فرعون دجال تے حمام دا ساتھی ہے، مکر فریب دجل تے کفر تے گمراہی تے کاربندے تے بیوی نام سیدہ آسیہ سلام اللہ علیہا صلوات اللہ علیہا رضی اللہ عنہا ایک کامل مومن ہے، حضرت موسیٰ علیہ السلام دی اتباع تے اطاعت کرنے والی سرور کائنات علیہ السلام فرماندے نے، حضرت موسیٰ علیہ السلام تے ایمان رکھن والی ایک خاتون دشمن فرعون بڑا تشدد کردہ، جبر کردہ، ظلم کردہ، ظلم تے تشدد اینا کیتا ہے، سیدہ آسیہ سلام اللہ علیہا توقع کیتی جاندی ہے کہ جناب موسیٰ دا کلمہ چھوڑ دے گی، مگر سیدہ آسیہ استقامت دا پہاڑ بن گئیاں۔ اور اللہ رب العزت ارشاد فرماندہ ہے، فرمایا کائنات دے لوگو ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ۔ اللہ رب العزت فرماندے نے اور جنہ میری توحید دا اقرار کیتا، میری توحید دا اعلان کر دیتا، پھر او دیتے استقامت اختیار کیتی، ظالم دا ظلم، جابر دا جبر، انہوں نے راہ حق تو نہ ہٹا سکیا۔ اللہ فرماندے نے تتنزل علیہم الملائکہ، انہاں لوگاں تے میرے فرشتے نازل ہوندے نے، میں سکینت نازل کرنا، میں رحمت نازل کرنا، ادھر دنیا تو آزاد ہوندے نے، ادھر میری جنت تے فردوس دے وارث بن جاندے نے۔ سیدہ آسیہ سلام اللہ علیہا استقامت دا پہاڑ بن گئیاں تے حالت بیداری ہے، اس طرح نگاہ اٹھا کے ویکھی، فرمایا آسیہ اے اپنا بنگلہ ویکھ لے، جنت دا محل ویکھیا ہے۔ سیدہ آسیہ فرماندیاں نے مینوں کائنات دیاں ساریاں تکلیفاں میرے رب نے بھلا دتی۔ فرمایا جڑا 1000 مرتبہ حبیب الہ، حبیب خدا، احمد مجتبی، جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی ذات گرامی تے 1000 مرتبہ درود پاک پڑھتا ہے، فرمایا اس وقت تک انہوں موت نہیں آئے گی جب تک اللہ انہوں جنت دے اندر دا بنیا ہویا محل وخا نہیں دیں گے۔ ساڑھے مسائل دا حل، پریشانیاں تو نجات، اللہ دا قرب، گناہاں دی معافی، سرور کائنات دی جنت دے اندر رفاقت، ضابطہ تے کلیہ ہے اللہ دی توحید تے کاربند ہو جا، نبی پاک دی سنت نال محبت کر تے آپ دی ذات پاک تے مسنون درود و سلام پڑھدا رہے، اللہ تیری دنیا میں سنوار دیں گے، پروردگار تیری آخرت بھی سنوار دیں گے۔ اور آپ فرماندے نے البخیل الذی من ذکرت عندہ فلم یصلی علیہ، فرمایا لوگو وہ بندہ بخیل ہے جدے سامنے میرا نام پاک لیا جاندہ ہے، وہ دی سماعت نال میرا اسم گرامی ٹکراندہ ہے، وہ میرا نام پاک سندہ ہے، فَلَمْ يُصَلِّ عَلَيَّا تے میرا نام پاک سنن دے بعد میرے تے درود پاک نہیں پڑھدا، وہ بندہ بخیل ہے۔ تجھے مقام تے ارشاد فرمایا بندہ رسوا تے ذلیل ہو گیا، وہ دی ناک خاک آلود ہو گئی۔ اللہ دے پیغمبر کیڑا بندہ، فرمایا جی دے سامنے میرا نام لیا جاندہ ہے تے غافل رہندا، میرے تے درود پاک نہیں پڑھدا، تے نام نبی دا سن کر جو نہیں درود پہنچان دے
تے حق انہاں دے ملک نورانی اے دعا فرمان دے اوے اللہ نہ بخشے جنت تینوں تے نہ تو رحمت پاویں اور جنت ہوئی حرام بخیلا تے تو کیوں کر جنت جاویں تے نام نبی دا سن کر جو مومن درود پہنچاواں تے حق انہاں دے ملک نورانی تے اے دعا فرماواں اوے اللہ بخشے جنت تینوں تے نال رسول الہی تے دعا منظور نورانی ملکاں تے وچ دربار الہی فرشتے دعا کر دے نے اللہ انہوں بخش دے اللہ دے گناہ معاف کر دے اور امام کائنات علیہ السلام اپنے منبر تے تشریف لے آئے پہلی سیڑھی تے قدم رکھیا فرمایا آمین دوجی سیڑھی تے قدم رکھیا فرمایا آمین تیسری سیڑھی تے قدم رکھیا فرمایا آمین صحابہ عرض کر دینے اللہ دے پیارے حبیب علیہ السلام خلاف معمول 3 مرتبہ بلند آواز نال آمین کیا جے بات لمبی ہے صرف ایک بات عرض کرنا سرور کائنات فرماندے نے جدو میں سیڑھی تے قدم رکھے ہے جبریل میری خدمت اندر حاضر ہویا ہے تے جبریل آگے کہندا ہے اللہ دے پیارے نبی علیہ السلام وہ بندہ رسوا ہو جائے ذلیل ہو جائے وہ دی ناک خاک آلود ہو جائے جدے سامنے تواڈا نام پاک لیا جاندا ہے تواڈا نام سنن دے بعد تواڈی ذات پاک تے درود پاک نہیں پڑھدا سید الملائکہ جبریل دے واسطے بد دعا کر دینے پہ جبریل بد دعا کر رہے نے تے سید البشر و خاتم المعصومین حضرت احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم اس بد دعا تے آمین کہہ رہے نے اور جدے واسطے ملائکہ دا سردار بد دعا کرے تے انبیاء دا سردار آمین کہے اس بد نصیب دا کائنات دے اندر کوئی پھر ٹھکانہ ہو سکتا تے اللہ رب العزت دیا رحمتہ نازل ہو دیا نے فرشتے دعا کرتے نے ہر اس بندے واسطے جڑا آپ دی ذات پاک دے درود پاک پڑھتا ہے اور امام کائنات علیہ السلام فرمان دے جے ان اول الناس بی یوم القیامت اکثرهم علی صلاۃ سرور کائنات فرمان دے نے فرمایا لوگوں قیامت دا دن ہوئے گا کچھ خوش نصیب ایسے جنہ خوش نصیب بانو اللہ تعالیٰ میرا پڑوس عطا فرما دے گا میرے ہمسائے ہون گے میرے دوست ہون گے میرے رفیق ہون گے میرے بیلی ہون گے اللہ رب العزت انہاں نو جنت دے اندر میری رفاقت عطا کرے گا صبح شام جدوں جی چاہے گا میرے چہرے دا دیدار کرن گے اللہ دے پیارے نبی علیہ السلام انہاں خوش نصیب لوگاں دا عمل کی ہوئے گا نمازاں زیادہ پڑھن والے روزے زیادہ رکھن والے رب دی راہ دے اندر جہاد کرن والے فرمایا نہیں انہاں دا عمل ہوئے گا اللہ رب العزت انہاں نو توفیق عطا فرمائے گا انہاں نے ایمان قبول کیتا ہے ایمان دی شمع رب نے انہاں دے سینے اندر روشن کر دیتی ہے اللہ نے انہاں نو شرک تو محفوظ رکھیا ہے بدعات تو محفوظ رکھیا ہے شرک اور بدعات تو بچن والے مومنین جنہاں نو میری رفاقت ملے گی انہاں دا عمل ہوئے گا وہ سب تو زیادہ میری ذات تے درود پاک پڑھنے والے ہوں گے زیادہ درود پاک پڑھنے والا جیڑا جنہ زیادہ درود پاک پڑھے گا انہاں حضور دے زیادہ قریب ہوئے گا جنہ درود پاک دا تحفہ زیادہ پیش کرے گا انہاں زیادہ اللہ نو سرور کائنات دا قرب عطا کرن گے اور قول البدی حضرت امام سخاوی رحمہ اللہ تعالی ایک حدیث مبارکہ نقل کیتی ہے حدیث مبارکہ حدیث قدسی
سرور کائنات فرماندے نے فرمایا لوگوں قیامت دا دن ہوئے گا اللہ رب العزت دی عدالت دے قیام دا سما ہوئے گا ساری کائنات رب دی بارگاہ اندر پیش ہوئے گی ایسے اسنا اندر ایک گروہ آئے گا یجیعون یوم القیامت اصحاب الحدیث معہم المحابر ایک گروہ آئے گا اصحاب الحدیث دا گروہ محدثین دا گروہ کامل مومن اہل حدیث تے اہل توحید دا گروہ ہاتھ دے اندر قلم ہوئے گی ہاتھ اندر دوات ہوئے گی اللہ دے پیغمبر قلم دوات کا دی فرمایا دنیا دے اندر میریاں حدیثاں لکھن والے میریاں حدیثاں میری سیرت تے کردار نو نوٹ کرن والے میرے اقوال میرے افعال میرے خواب میرے فیصلے میریاں سنتاں اپنے قلم دے نال درج کرن والے صفحہ کرتاس تے منتقل کرن والے فرمایا میری احادیث لکھن والے رب دی بارگاہ اندر آن گے ہاتھ دے اندر قلم کاغذ ہوئے گا قلم دوات ہوئے آن گے تعالوا کنتم تکتبون الصلاة علی النبی انطلقوا الی الجنہ آ جاؤ خوش نصیبو آ جاؤ تسی وہ میرے پیغمبر دیاں حدیثاں لکھ دے میرے نبی دا نام پاک لکھ دے میرے پیغمبر تے درود و سلام لکھ دے میرے نبی دا درود پاک میرے پیغمبر دا نام پاک تسی اپنی زباناں تو ادا کر دے نال میرے پیغمبر تے درود و سلام دے تحفے پیش کر دے انطلقوا الی الجنہ میرے پیغمبر تے درود و سلام دی برسات کرنے والو آ جاؤ آج بغیر حساب دے میری جنت وچ داخل ہو جاؤ اللہ تعالیٰ بغیر حساب دے گناہاں تو انہوں پاک کرے گا اور بغیر حساب دے اپنی جنت دا داخلہ عطا فرمائے گا پھر پڑھو گے انشاءاللہ اپنا معمول بنا لو صبح شام چل دیاں پھر دیاں اٹھ دیاں بیٹھ دیاں اللہ رب العزت جدو فراغت عطا کرے تو انہوں وقت ملے تو اڈی زبان تر رہنی چاہی دیئے اللہ دے ذکر نال نبی پاک تے درود و سلام دے تحفے نال اور اللہ دا وعدہ ہے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما اللہ تعالی عمل دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا اے دنیا کے حکمرانوں سنو اے زمین کے اطراف کے حاکموں دیکھو تم جو بہتوں پر حکمرانی کرتے اور رعایا کی کثرت پر فخر کرتے ہو کان دھرو حکمت فہم و فراست اور کمال قدرت سب اسی کی ہے یہ چاند ستارے سورج کرنیں دن رات سب اپنی کمالیت کے جوہر جو دکھاتے ہیں یہ سب میرے رب کی مہربانیاں ہیں رب ذوالجلال کی قدرت کے جب چشمے پھوٹتے ہیں تو پھول کلیاں باغیچے گلشن ہریالی پودے یہ دھرتی کے سب نظارے یہ دریا و سمندر یہ ندیاں اور نیلے پانی کی آب اشارے یہ نظام ہستی کو چلانے والے میری سب دعائیں التجائیں مسکراہٹیں محبتیں سب رنگ لائیں اور پھر چہروں پر خوشیوں کے گیتوں کی ہو مہکار تو ہر دل سے نکلے میرے رب کی ہیں مہربانیاں ہم نے کی دعا اسی نے سنی التجا یہ سب اسی کی حشمت کا کمال ہے جو پتھر میں بسنے والے کیڑے کو کرتا ہے روزی عطا ہم سبوں کا پالنہار جس نے پرندوں کو گنگنانے کی قوت بخشی اور لبوں پر آنے والی صدائیں یہ سب ہیں میرے رب کی مہربانیاں